ਧੀਆਂ ਲਈ ਪਰਦੇਸ ਵੇ ਪਾਬਲੇ ਪੁੱਤਰਾਂ ਲਈ ਜਾਗੀਰਾਵਾਂ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਮੂੰਹ ਕੁਝ ਨਾ ਕਹਿਣਾ ਇਹ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤਕਦੀਰਾਂ ਇਹ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਮੂੰਹ ਕੁਝ ਨਾ ਕਹਿਣਾ ਇਹ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤਕਦੀਰਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਇਆ ਉਹ ਕੁੱਲ ਆਲਮ ਦਾ ਵਾਲੀ ਧੀਆਂ ਨੂੰ ਵੀ ਇੱਜ਼ਤਾਂ ਮਿਲੀਆਂ ਤੇ ਭਰ ਗਏ ਕਾਸੇ ਖਾਲੀ। औरत दे चार रूप ने। औरत मां होंदी है, बीवी होंदी है, बेटी होंदी है और बहन होंदी है। इन चौवां तबकियां दे विच वेख लो, इन चौवां नूं अदमत दित्ती ते मेरे रसूल ने अता कीती। मां दे कदमां थल्ले लिया के जन्नत रख देती। लोग कहंदे ने नबी ते वली देंदे कुछ नहीं, उस नबी तेनू कुछ नहीं दिता जिन्हें लिया के जन्नत ही तेरी मां दे कदमां थल्ले रख देती है। अजे भी कहना नबी देंदे कुछ नहीं, जिन्हें नबी ने लिया के जन्नत तेरी मां दे कदमां थल्ले रख देती है। तो कहना नबी देंदे कुछ नहीं। मां दे रूप विच होवे ते जन्नत मां दे कदमां थल्ले, बीवी दे रूप विच होवे ते फरमाया नेक बीवी जन्नत दी साथी, बहन दे रूप विच होवे ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने बहन दी इंज अदमत बयान कीती, इंज अदमत बयान कीती। जदों आई ना बीबी शीमा मेरे नबी नूं मिलन, मेरे नबी दी बाजी आज मैनू मौजू तुसां दिता है मेरी पसंद दा। आज मेरा दिल करदा मैं खुल के गुफ्तगू करा। ओ शीमा जदों नबी पाक ने अम्मा हलीमा दे घर सो जाना ना दोपहर वेले, ते अम्मा हलीमा दी बड़ी बेटी दा नाम सी शीमा, असल नाम सी खुजाफा बिनते हारिस। अम्मा हलीमा उन्हां नूं प्यार नाल शीमा कहंदियां सन। शीमा ने उच्ची उच्ची आवाज नाल बोलना ते अम्मा हलीमा कहना नहीं हौले बोल, नहीं तेरा वीर सुता है, ते कहना ओदे लई तो उच्चा बोलियां सौ गया, मेरा दिल नहीं पिया लगदा, उठे मैं लोरियां देणियां, मैं लोरियां देनियां ने। एक दिन ना जदों हजरत शीमा दी शादी हो गई, उधर मेरे नबी हिजरत करके मदीने आ गए। हजरत शीमा दे कबीले नूं नबी करीम दे सहाबा ने गिरफ्तार करके ना ते एक पहाड़ दी गार च बंद कर दिता या किधरे कैद कर लिया। सारे कबीले वाले आए, नबी पाक नूं मनाया, पर नबी पाक ने कैदी ना छोड़े। हजरत शीमा नूं पता लगा कि मदीने को मुहम्मद है ते उन्हें साडे कबीले दे लोग कैदी कर लेने। हजरत शीमा जदों सुनया ना मुहम्मद, ते कबीले दे सरदार को लाके कहन लगी एक बारी मैनूं मुहम्मद को ले जाओ, मैं सारे ही छुड़ा के ले आवांगी। वो कबीले दा सरदार कह लगा बीबी तू कबीले दी एक औरत है, वो नबियां दा ताजदार है, बड़े बड़े कबीलियां दे सरदार गए तो उथे मन्नी नहीं जाती, तू एक औरत हो के तू किवें मनावेगी, तेरा मुहम्मद ना रिश्ता की है। ते बीबी शीमा बोल के फरमान लगी एक बार मैनूं मुहम्मद दे सामने ले जा, पर मुहम्मद दसणगे मेरा मुहम्मद ना रिश्ता की है। एक बार मैंने मुहम्मद के सामने लै जाओ। आ मैं तेनों बहन की शान भी नबी पाक की सीरत अर्ज करा। हजरत शीमा जदों आईयां ना ते आके नबी पाक दे सामने इधर अबू बकर, उमर, उस्मान, अली, बिलाल, तलहा, जुबैर, अबू हुरैरा सारे सहाबा बैठे, बड़े बड़े मुल्कां दे वफद आके बैठे। ओ औरत आके जदों मस्जिद नबी दे दरवाजे च खलोई ना ते मेरे नबी वेखे कि औरत हो के ते इतने मर्दां च आ रही। नबी पाक ने वेख के फरमाया बीबी कौन है? इमाम इब्ने कसीर ने जेड़ा जुमला लिखया तड़प जाओगे। मैं जदों पढ़िया मैं कई दिन तड़पदा रहा। हजूर ने फरमाया कौन है? उन्हें ना नहीं दसिया, कबीला नहीं दसिया, उस बीबी ने अपना तारुफ नहीं कराया। इमाम इब्ने कसीर फरमाते ने इस तरह करके ना अपनी गर्दन ते इस तरह कपड़ा पकड़ के थोड़े जे इस तरह हटा के फरमा दिया ने तू सोने पूछना मैं कौन हूं? मैं तेनों बचपन च इन्नियां लोरियां दित्तियां, तेरे दंदां दे निशान अजे भी मेरे मोढियां ते लगे होए, तेरे दंदां दे निशान अजे मेरे मोढियां ते मेरे आका दी अखां च
گھبرو آ گئے رو کے حضور اٹھ کے فرماتے لوکو محمد دی باجی شیما آئی چھے آؤ بیکھو میری بہن شیما آئی چھے میرے آقا علیہ السلام نے بہن نو قریب بٹھایا پتہ نہیں پھر میں نو نہیں پتا میرے نبی نے اس باجی کو اپنے بچپن دیا کنیاں کو گلہ سنیا ہومن گیا اما حلیمہ دے کنے کو ذکر ہوئے ہومن گے ہورے کنیاں کو لوریاں دے ذکر ہوئے ہومن گے پر جدو باجی شیما اٹھی نا تو میرے نبی نے فرمایا آج بہن بھائی کو لائیے آج باجی محمد نو بھی لڑائیے آج میری بہنیں مانگ کی مانگنی ہے سیدہ شیما نے اس ویلے مصطفیٰ دا متھا چمیا تو کہنے لگی بہن ویر دے بوبے آئیے لوکاں پوچھنا کی لکھے آئی ہیں تو سونیا میرے مان رکھیں میرے کریم آقا فرمایا باجی ایک باری مانگتے صحیح عرض کر دیے سونیا میرے قبیلے والے توڑے صحابہ نے گرفتار کر لینے تے میرا مان رکھو نا تو میرے قیدی نہیں چھڑ دیں دے سرکار نے رو کے سر تے ہاتھ رکھ کے فرمایا صحابہ سارے ہی چھڑ دیو صحابہ سارے ہی چھڑ دیو سارے قیدی چھٹے پر جدو محمد دی بہن ٹری نا میرے نبی نے فرمایا 40 بکریاں دیو اتنے اونٹ دیو نال 2 نوکرانیاں تے 3 غلام دے کے قیامت تک امت نو دسیا بہنا بوے آ جاتے خالی نہ بھیجو انج ٹورے آ جاتے اب بہن دی عزت مصطفیٰ نے دسی بیٹی دی جدو واری آئی جدو تیاں دی واری آئی نا فرمایا الولد نعمت والبنت رحمہ فرمایا پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے جدو بیٹی دی واری آئی کونین دے والی نے فرمایا ایک حدیث فرمایا جنہوں رب 2 بیٹیاں دے وے ایک حدیث فرمایا 3 بیٹیاں دے وے فرمایا محمد دی سنت سمجھ کے پال کے جوان کر کے شادی کر دے فرمایا اپنے گھر چنگا ویلا گزارے مندہ ویلا گزارے انجھے رب تیاں دے مقدر تے پتران دے چنگے کرے میرے نبی فرمایا جڑا بیٹی نو پال کے جوان کر کے شادی کرے فرمایا قیامت نو محمد دے قریب جنت اتنا قریب ہوئے گا جوے شہادت دی انگلی تے نال دی انگلی ہو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تو تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی بیٹی دی شان سنن والے ہو آج میں پتہ کیوں انہاں نو مبارک دینا نا نوجواناں جنہاں نے مینوں بیٹی دی شان دیتی کیوں رب کعبہ دی قسم ممبر تے کھا کے کہہ رہے میں محفل رسول وچ بیٹھا اجے بھی کئی بیبیاں کئی بندے کئی بچے آ کے مینوں کہہ دے آسی صاحب اس واسطے میری بہن نو طلاق ہو گئی ہے کہ گھر بیٹی پیدا ہو گئی سی بیٹی پیدا ہوگی پر اس معاشرے چو بھی واسدے نے اے رانا علیم صاحب دی میں گڑی چ بیٹھ کے آیا ہوں میں انہاں دی گڑی چ بیٹھ کے آیا یہ مینوں کہہ لگے تھوڑی دیر میری گڑی چ بیٹھ جو برکت ہو جائے تے انہاں دی شادی اس سال ہوئی تے میں کہا اللہ تانوں نیک تے صالح اولاد عطا کرے میں 2 باری دعا کی تھی جدو میں 3ری باری آکھیا نا اللہ تانوں نیک تے صالح اولاد نو رینا عطا کرے تے پتہ کی کہہ لگے آسی صاحب تہاڈی دعا اپنی جگہ پر میرا دل کردا رب انہوں دھی دے اللہ میں بیٹی عطا کرے میں رب بیٹی عطا کرے یعنی کہ اگر او معاشرے چ موجود رہے نا جڑا تیاں نو اس واسطے طلاق دیتے دے کہ بیٹی کیوں پیدا ہوئی تے معاشرے چ او بھی موجود نے جڑے کہندے نے اللہ کرے میں رب پہلے بیٹی عطا کرے او بھی موجود ہیں اور میں تانوں مٹھی جی ایک روایت سناواں پھر میں تانوں سید زہرا پاک دے بوئے تے لے جاں رضوی صاحب امام بخاری رحمت اللہ علیہ نے یہ روایت نقل فرمائی نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن عمرہ کرنے واسطے مکے آئے توجہ ہے دل دی تختی تے نوٹ کر کے لے جائیو مکان نواں بنانا ہوئے تے پرانا ٹانا پہندہ ہے نا آج پرانے ٹا کے نویں بنا کے جایا جائے دل دی تختی نو پہلے صاف کرو پھر نواں سبق اج لکھنا تے اے صاف پتہ کیوں دی اکھاں دے اتھروਆਂ دے نال اے اتھروਆਂ نال صاف ہوندی ہے دل دی تختی اے اپنے آنسو نال انو اج صاف کر کے اج نواں سبق ایک لکھ کے لے جاؤ جڑا تہانوں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے تو سبق عطا کیتا نبی پاک مکے آئے ہجرت تو بعد نا عمرہ کرنے واسطے مکے آئے کافراں کیا اسا نہیں آوندے نا نبی پاک نے مولا علی نو فرمایا مولا علی فرمایا سی 3 دن مکے رہواں گے سانو اجازت دیو مکیاں اجازت دیتی 3 دن میرے نبی مکے نے عمرہ کیتا جدوں واپس ٹرے نا نبی پاک مکے تو نکل لگے تے کہ چھوٹی جی بچی دوڑ کے آ کے میرے نبی نو جفا مار لیا تے بچی جفا مار کے رو کے کہندی حضور میں نو نال لے جو میرا مکے کوئی نہیں تڑپ جاؤ گے میرے نبی نے جدو بچی ویکھیا تے حضور تڑپ کے روما لگ پہ بچی بیگانی نہیں بچی میرے نبی دے چاچا لاڈلے چاچا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ او امیر حمزہ او امیر حمزہ میں اپنے بابا جی تاجدار چورہ شریف دے نال جدو میدان احد چ گیا نا میں اپنی زندگی چو موقع پہلی تے آخری باری ویکھیا جدو گڈی چک رہے تے میرے بابا جی نے پگڑی مبارک بھی اتار لی تے پاؤں دی جوتی مبارک بھی اتار لی تے گڈی چ رکھ کے تے اتنی گرمی سی عرب دے پتھر گرم ساڈے کو پاؤں نہ رکھیا جائے تے
میرے بابا جی پہ ٹردے سن جی میں پھلاں تے پہ چلتے ہیں میں پرانے بیلیاں نے پوچھا میں کیا حضور اے میں پہلی باری حضور دا اے پہلی باری پہلو بیکھیا اے کس طرح تو میں نے کہنے لگے کہ حضور آسی صاحب میرے سرکار جدو بھی سید امیر حمزہ سرکار دی بارگاہ چاہندے نے انجی حاضر ہوندے نے پر اگلی گل سنو جدو مزار اقدس تے حاضری دیتی نا تے فاتحہ شریف پڑھ کے میرے بابا جی بڑی دیر مراقبے چ رہے تے مزار اقدس والی اشارہ کر کے فرما دے آسی پترا او سامنے گنبد خضر ہے فرما دے جیڑی درخواست اوتھے منظور نہ ہوئے وہ ایتھے پیش کریے اوتھوں منظور کروا دیتے ہیں اے او امیر حمزہ سرکار میرے نبی دے چچا لاڈلے چچا میرے نبی دے گورنر مدینہ امیر حمزہ او سارے مدینے دا امیر تے سارے مکہ دا امیر تے سارے عرب دا امیر او ساری کائنات دا امیر حمزہ سرکار نہیں جی نہیں آج بھی حضرت امیر حمزہ دی اجازت تو بغیر آج بھی کو مدینہ نہیں جا سکتا جنہیں اتھو درخواست منظور کرانی ہوئے یا ایتھے آوے یا جنت البقیع سید ہزارہ پاک کھل جائے دو ہی تبار گاہوں نے وہ امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ نے جپا مارے میرے نبی نے رو کے کہن دیا میں نے مدینہ لے جو میرا مکہ کوئی نہیں بڑی دیر میرے نبی روندے رہے حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھلو گئے تو کہتی یا رسول اللہ بچی میں نو دے دو میں پالا میرے آقا فرما علی کیڑے رشتے نال پالے گا علی نے عرض کیتی یا رسول اللہ جے تو آڑے چاچے دی دیئے تو میرے بھی چاچے دی دیئے مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گئے عرض کیتی یا رسول اللہ بیٹی منو دے دو میں پالوں گا حضور نے فرمایا کیڑے رشتے نال عرض کیتی یا رسول اللہ اس بچی نہ میرے دو رشتے نے ایک تے میرے چاچے دی بیٹی ہے دوسرے اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گئے عرض کیتی یا رسول اللہ بچی منو دے دو میں پالاں گا میرے نبی نے فرمایا کیڑے رشتے نال عرض کیتی تو انہوں پتہ یا رسول اللہ میرے حمزہ تے میں بچپن تو کٹھے پلے یا رسول اللہ ایکو ویڑے چ رہے او میرے بچپن دا یار سی تے جدوں تساں صحابہ نو مدینے تے جا کے تے صاحب بھائی بنایا تے امیر حمزہ نو میرا بھائی بنایا نبی پاک نے فرمایا پھر کیڑے رشتے نہ عرض کیتی بچی میری بھتیجی لگ دی ہے نبی پاک نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندا ہے او گوجرے دے نوجوانوں میں کہنا اے چاہنا جدوں کملی والے نہیں نہ آئے تے دھی پیدا ہوندی ہے تے اٹھ کے چودھری کہندا مینوں دے دیو میں ماراں گا اے کہندا مینوں دے دیو میں ماراں گا اے کہندا مینوں دے دیو میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں تیرے آؤں تو صدقے جاواں تیاں دا مان رکھن والیا غریباں دا پک کرن والیا تیرے آؤں تو صدقے جاواں میرے آقا آئے ہن مانگدے نے تے روندے نے کہندے دھی مینوں دے دیو میں پالاں گا پتہ لگے نا دھیاں دی لاج میرے نبی رکھ لئی اور لاجاں میرے نبی نے دھیاں رکھ لیاں میں ہر دھی نو پیغام دیواں گا رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دی چادر دا سایہ لے کے رکھ اپنے پردے دیا حفاظت کر اور دھیاں دے تے ماں نہیں میرے نبی رکھے جدو آئی نا حاتم تائی دی بیٹی قیدن بن کے تے او دے سر تے دوپٹہ نہیں میرے نبی نے اپنی کملی مبارک او دے سر تے رکھ دیتی ادھرو کسے دی آواز ہے یا رسول اللہ کافر دی ہے حضور دی اکھا چتھرو آگے تے رو کے فرمائے پاہمیں کافر دیئے ہے تو کسے دی نا فرمائے دے سر تے چادر دے کے آن والی امت دیاں بیٹیاں نو دسنا چاہنا میں محمد جے اپنی دھی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے بغیرہ دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا دھیاں دا مان میرے نبی رکھیا اسلام جنے آ کے بیٹی دا مان رکھیا میری ملت دے نوجوانوں بیٹے بڑے خوش نصیب ہو بڑے خوش نصیب ہو اللہ خوش بختیاں دے وے پر بیٹیاں دی ریس پتر نہیں کر سکتے اور تیاں دیاں ریسہ نہیں کر سکتے رات 4 بجے تُسا گھر جانا جڑے تیاں والے ہو نا جا کے دروازہ کھڑکاؤ گے تو بیکھو سب تو پہلے بیٹی دی آواز آگی ابو جی میں کھولن پہ ہوں نہیں ابو جی میں دروازہ کھولن جب تک بھائی تے بابا گھر نہ آ جانے نہ تیاں دی آنکھ نہیں لگتی انہاں دے سیران تے شفقت دے ہاتھ رکھیا کرو بھائی فون کرے نا بہنوں اپنی نو کہ آج میں تینوں تیرے سسرال ملن ہونا ہے انہاں نے مانیوں نے جدے چاہ چھڑ جاندے کہ پورے محلے دیاں بیٹیاں نو پتہ ہوندہ کہ آج فلانی دے بھائی نے ملن ہونا انہاں نو پیہوں تے بھائیاں دے چاہے میں دے ہوندے سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندہ آج فلانی دے بابے ملن ہونا ہے ساری رات تو اڈیاں اڈیکاں کر دیا اور تسی سوتے ہوندے ہوتے تو اڈے کپڑے پریس کر کے رکھ دیں دیا میرے بیل میں جانے جتی
جتیاں پالش کر کے رکھ دیا تسی نہ بھی آکو توڑے سامنے کھانے دی ٹرے لے آکے سجا دے دیا انہاں دی قدر پوچھ نہیں تے جا یورپ تے انگلینڈ چ انہاں ویراں نو جا کے پوچھ جڑے سویرے اٹھ کے کھانے بھی آپ بنا دے نے رات ساؤں لگے کپڑے آپ استری کر کے ساؤں دے نے انہاں نو پوچھ بیٹی تے بہن دی قدر کی ہے میری ملت دے نوجوانوں انہاں نے مانیاں نال پیار کریا کرو انہاں نال محبتاں دے رشتے رکھیا کرو سید عالم صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ اپناؤ آؤ میں توہانوں ہن اس بیٹیاں دی عظمت بیان کر دیں اس بیٹی والا چلا جنہیں ساریاں بیٹیاں دی لاج رکھ لیے ایک باری اچھو سبحان اللہ فرماؤ میں تو مدینے چھوڑ رہا ہوں لو جی رضوی صاحب فرما رہے ہیں ایک باری پھر وہ شیر پڑے میاں صاحب رحمت اللہ علیہ چلیے جاکھو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا دیان لئی پردیس بے بابل پترا لئی جاگیراں چپ رہنا موکھجنا کہنا دھیاں دھیاں تقدیراں چپ رہنا موکھجنا کہنا دھیاں دھیاں تقدیراں جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں تے بھر کے کاسے خالی میری تے توڑی روحانی اممہ حضرت اممہ خدیجۃ الکبریٰ فرما دیا نے جدو فاطمہ میرے شکم میں چاہی نا آپ فرما دیا 9 مہینے میں اپنے وجود جو مشکت امبر دیا خوشبوئاں دیا رہی اتھے سبحان اللہ کہنا سی ایک دلہن میرے نبی نے پسینے دا قطرہ بھیجیا پسینے دا قطرہ نہیں بولے سبحان اللہ اور رب کعبہ دی قسم ہے یار دے وال سامب رکھ دے سر او محبوب دے پسینے دے قطرہ نو سامب کے رکھ دے سر اور نبی پاک علیہ السلام دے تھک مبارک لعاب دہن نو اپنے اس طرح کر کے نا تلیاں تے مال کے کیا بات ہے وہ چہریاں تے مال دے سن پسینے دا قطرہ میرے نبی نے دلہن نو بھیجیا او دے باپ نو فرمایا جب دلہن بنے تے انہوں اتنا لگامی محمد دا پسینہ لگا دے بھی میں کتاباں چ پڑھیا کہ 1000 سال تک اس دلہن دی نسل چو جتنے بچے آئے انہاں سارے بچوں چو محمد دی خوشبو آ دی تھی اسٹیج تے بیٹھن والے ہو اور جنوں پسینے دا قطرہ میرا نبی بھیج دے وے 1000 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہو گئے بھائی جڑا ٹکڑا ہی محمد دا ہو گئے 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر علماء دا اتفاق ہے کہ زمین دا ٹکڑا جدے اس ویلے نبی پاک دا وجود اطہر قبر انور دیو جگہ جتھے اس ویلے نبی پاک لیٹے ہوئے نے اس زمین دا اتنا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے کہ خدا دے عرش نالو بھی افضل ہے گجرے والے ہو میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کردا ہوں دی پیا گل کرنا جڑی محمد دا ٹکڑا ٹکڑا بھی کسی بیٹی دا حصہ واہ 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 جڑا گنبد خضر ہے نا ساری رات بیٹھے رہندے میں عمرے دا ٹکٹ مل جائے ساری رات ماں چ میں پتہ کیوں کہ میں مدینے جاواں رو کے دعا کر دو رضوی صاحب تاسی صاحب دعا کرو اللہ میں مدینے بلا لے کیوں ایک باری گنبد خضرہ ویکھاں ہو جڑے گنبد خضرہ نو ویکھن لکھائے نات ترس دیئے نا وہ گنبد خضرہ حجرہ یا معاشہ صدیقہ دا
یہ میرے صدیق اکبر دی صدیق اکبر دی تھی ساری پتری اما شدا یاد او جی دے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام تو تے صبح جتھے درود و سلام پڑھن آندا ہے نا او جگہ حجرہ اما عائشہ صدیقہ او حجرہ اما عائشہ صدیقہ دا جتھے صبح تے شام فرشتے درود و سلام پڑھن آندے نہیں میری ملت دے نوجوانوں میں اس دی گل پہ کرنا جڑی ٹکڑے محمد دا میں وہ دی گل کرنا تو اڈے فیصلہ باد شاعر سائیں سردار کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ کون ہے دیوالی کلوں پوچھیا گیا کملی والا بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آئے فاطمہ دا مانی ازاد ہے فرمایا میری بیٹی آبی دوزخ بھی ازاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ بھی ازاد کرا لے گی پھر کیوں نہ پڑی ہے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ نعرہ تکبیر نعرہ رسالت آپ نے اگر آنکھ کام کر رہی ہے تو آپ نے دیکھا جب مانگنے کا وقت آیا نا تو جھولی پھیلا لی ہے دونوں پلے یوں پھیلا لی ہے آسی صاحب نے آپ بھی اپنی اپنی جھولی پھیلائیں اور اسے دوبارہ سنیں دونوں ہاتھ اٹھا لیں جھولی پھیلا لیں میں انہوں انجھ کر لینا تو آڈے دروازے سویرے منگتا ہوئے نا وہ کہندہ ہے گھر والے تیری خیر ہو نا توجہ کریے تو کہندہ تیرے کاروبار دی خیر ہو نا توجہ کریے تو کہندہ تیرے بچیاں دی خیر بچیاں دی خیر جیتے رہے تو آوے نا بچیاں دی واری تے دل کردہ کچھ دے ہی دے او میرے بچے دی خیر مانگ دے سچی دس تیرے بچے دی خیر مانگے تو خالی نہیں جان دیندہ محمد دی خیر مانگے جو دین کی وارث ہے جو وارث کونین ہے جو وارث جنت ہے بے شک جو پوری کائنات کی وارث ہے اللہ رسول کے بعد دونوں ہاتھ اٹھائیے نعرہ رسالت بسم اللہ تو میں ہاتھ اس طرح بھائی اس طرح نہیں اس طرح نہیں اس طرح نہیں اس طرح کر کے نہ کٹورے بنا لو سارے اکھیاں بند کر کے گردنہ نیمیاں تے تصور گنبد خضرہ کر لو تے سارے مل کے پڑھیے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے کہ
مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے میرے سیال خور دا کلندر لاہور دا درویش مسافر پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا جے شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا واہ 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 75 سال ہو گئے قبلہ پاکستان کو بنے ہوئے کسی کا ڈے نہیں منایا گیا 2 بندوں کو منایا جاتا ہے 9 نومبر کو علامہ اقبال کا اس لیے وہ در بطول کا نوکر ہے اور ایک ڈے منایا جاتا ہے محمد علی جناح کا اس لیے کہ اس کا نام ہی محمد علی ہے کیا بات ہے کیا بات ہے اقبال نے فرمایا سیدہ میرا جی کر دے میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا شریعت اجازت نہیں دیں دی تے لوگ کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کر دے اے او رسول اللہ دی بیٹی ہے ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا دوے ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں یاد رکھے ہو حضرت عائشہ صدیقہ عمر وچ سیدہ زہرا پاک نالو 2.5 سال چھوٹیاں سن پر عمرہ وڈیاں نہیں ہوندی رشتے وڈے ہوندے رشتے وڈے ہوندے جن کو حیا ہو بے شک رشتے وڈے ہوندے سیدہ زہرا پاک تے عائشہ صدیقہ سوتیلی ماں تے بیٹی نے مگر ہے تے رشتہ ماں والا اچھا چودھری دی بیٹی ہوئے نو ناز ہوندا میں چودھری دی بیٹی ہیں تے جڑی دھی محمد دی ہوئے ناز آیا بیٹھیا تے اما عائشہ نو فرما لگی اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ کدے میرا مقابلہ نہیں کر سکدیا اما عائشہ فرما لگی زہرا کیوں آپ نے فرمایا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ ام المومنین بھی بن جاؤ پر یاد رکھو پھر بھی تسی غلام دی بیٹی ہو میں آقا دی بیٹی ہاں تسی مقتدی دی بیٹی ہو میں امام الانبیاء دی بیٹی ہاں تسی نوکر دی بیٹی میں آقا دی بیٹی تسی امام الانبیاء تسی ابو بکر دی بیٹی میں محمد رسول دی بیٹی ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن آپ اگو فرما لگی فاطمہ تیرا میرا کادا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی تیرا میرا کوئی مقابلہ نہیں پر اے نے دنیا دیاں گلا حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت چ تو علی نال جانا میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے میں نبی نال جانا واہ واہ صدیقہ نے جدو دیتا نا میں پتر امی عائشہ دا منوکر تھا میں جیو دے رہا واہ بھائی واہ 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 اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی اما عائشہ نے ویکھیا زہرا پریشان ہو گئی اٹھ گیا کہ سیدہ زہرا دا ماتھا چومے آؤ سر سینے للا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے جتے تیرا مقام ہے میں روٹی اٹھ کے سجدے جو دعا کرنی یا اللہ منو ایسا نہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا منو ایسا نہ بنا دا زہرا دے سر دا وال بنا اے او رسول اللہ دی بیٹی ہے او رسول اللہ دی بیٹی کہ اما عائشہ فرما رہیاں منو ربا فاطمہ دے سر دا وال ہی بنا دیندا میری ملت نوجوانوں حضرت سیدنا عمر فاروق فرما دے ایک دن حضور دی بارگاہ چ میں بیٹھا اچانک پردہ کر کے سیدہ زہرا پاک آ گئیاں تے بیٹی جدوں ہوندی سی نا تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے سن گجرے والے مینوں سچی دسیو جتھے کملی والا ہی اٹھ کے کھلو جے پیچھے گل کیڑی رہ جاندی ہے حضور شفقت نہ لٹ کے کھڑے ہو کے متھا چوم دے سن بیٹی جدو آندی ہے باپ دا ہاتھ چوم دی ہے بابا جدو جاندے نے بیٹی دا متھا چوم دے نے حضور جاندے نے بیٹی اپنی جگہ تے بٹھا دین دی ہے بیٹی آندی ہے حضور اپنی جگہ تے بٹھا دین دے نے پر تسی سن کے تے لطف اس تو لو کہ یار اے آج دے دور دی گل نہیں جدو لوگ دھیاں نو زندہ دفن پہ کر دے سن محمد دی دھی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جانا صدقے یا رسول اللہ میرے آقا علیہ السلام نے متھا چومیا پیار کیتا پتہ نہیں کننا کو پیار آیا میرے نبی نو بیٹی نال کہ حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ محمد تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان
او آخری گالے سوال دی سنو تے پھر میں اجازت آؤں، وقت بڑا ہو گیا۔ سیدہ زہرا پاک نو نبی پاک 5 نمازہ تو بعد ملن آؤں دے سان تے گھر دور نہیں۔ یاد رکھو اماشا صدیقہ تے سیدہ زہرا پاک دے حجرے چ ایک ہی دیوار سی، میرے نبی تو دیوار بھی برداشت نہیں، حضور نے دیوار چ کھڑکی کھول لئی، سارا دن بیٹی نو ٹردا پھردا ویکھنا۔ 5 نمازاں پڑھ کے پھر بھی بیٹی نو ملنا ہوندے۔ شیخ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن حضور دوپہر ویلے بیٹی نو ملن آئے تے ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پی لگاوے۔ اج دیاں بیٹیاں واسطے پیغام بھی تے دیواں نا، پیغام بھی دیواں۔ آج بیٹی کھانا بنانا تے گھر دے کم کرنا اپنے واسطے عیب سمجھ دی ہے۔ باپ بھی کھاندہ پیندہ ہوئے تو کہندہ میری بیٹی کو کم کرے، میں 2 دی جگہ 3 نوکرانیاں رکھ دے مانگا۔ حضرت ام ایمن فرما دیا میں فاطمہ دے گھر کم کر دیا، جبریل آپ ویکھیا۔ حضور نے آکے عرض کی تھی یا رسول اللہ کام پہ گھر دے آپ ہی ہوں دے تو زیادہ ستی ویخ کے آئی ہیں۔ نبی پاک نے فرمایا آج فاطمہ روزہ رکھیا تے گرمی بڑی مدینے تھی، آج دوپہر بیلے اللہ نے فرمایا فرشتے ہو میں زہرہ تے نیند تاری کر دینا، محمد دی دھی ذرا آرام کر لے تو تسی گھر دے کم کر آؤ۔ وہ چاہے تے فرشتے تے ہوراں دے گھر دے کم کرنا آ سکدیاں پر نہیں، وہ آپ کر دیاں۔ مولا علی فرما دے سیدہ زہرا پاک دی گردن تے ایک نشان سی، پوچھا حضور کا دا نشان سی؟ فرما پانی دی مشکاں اٹھا اٹھا کے نشان۔ یار آپ کم کر دیا، روٹیاں لگا رہی ہیں، میرے نبی پسینے دے قطرے ویکھے نا، متھے تے پیشانیاں مقدساتے۔ یار بیٹی روٹی پکاوے تے ماں کہندی بیٹی تو ہٹ میں تینوں پکا کے دینی ہاں، پر ایتھے ماں کوئی نہیں نا۔ نبی پاک نے فرما بیٹی زہرا ہٹ جا، میں تینوں پیڑے بنا کے دے، میں تینوں روٹیاں پکا کے دے ہاں۔ کائناتی لگانے وے گیا بیٹی پیڑے بنا کے دے رہی، نبیاں دی ماں نے روٹیاں لگائیاں، چند روٹیاں لگا کے نبی کریم اپنے حجرے دے اندر آ گئے۔ تھوڑی دیر دے بعد سیدہ بھی آ گئیاں، نبی کریم نے بیٹی نو سینے نہ لگایا، فرمایا بیٹی خیر عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے، جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں۔ متھا جمع کے فرمایا بیٹی زہرا اے تے دنیا دی آگے کدے تو دخ دی آگ بھی آ جائے، اے روٹیاں پکنیاں کوئی نہیں، ہاتھ محمد دے لگ گئے۔ اور جیڑے آٹے نو ہاتھ نبی دا لگ جائے انہوں تے آگ پکان دی نہیں تے جیدے سینے جی کملی والا وسدا ہوئے، انہوں دوزخ دی آگ کیویں ساڑ سکتی ہے؟ میرے ملت دے نوجوانوں اس بیڑے نال پیار کریو، محبتہ کریو، رسول اللہ دے بیڑے دے نال، حضور دی آل و اصحاب دے نال، محبوبت محبہ نال ہمیشہ پیار دے عشق دے رشتے رکھے آجے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔